بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اج بدھ دا دن ہے، 17 تاریخ ہے۔ تے انشاءاللہ لاہور منڈی بادامی باغ والی چ فیر اسیں انشاءاللہ آئے ہاں کہ دوستاں دی خدمت دے جیہڑا نا روزانہ دے بنیاد تے اساں ریٹ دینے ہوندے کہ روزانہ دی بنیاد تے کیہڑی کیہڑی سودیاں دے جیہڑے نا ریٹ ودھ گھٹ ہوندے، ٹھیک ہے نا۔ کوشش کری دی ہے کہ کوئی سودا رہ جاوے تے سوری، معذرت کرنے آں، کیونکہ سارے سودے نہیں وی اک جگہ ہوندے، یا مثال جناں وی ٹرنے آں، بعض اوقات نہیں نظر آندے، تے کوشش کری دی۔ تے مہربانی کیتی کرو، دوسرے چینل تے وی گیا کرو، اسلم گرین لائف تے۔ اوہدے تے تسی بولیاں سنو گے کہ اوتھے تہانوں وزن وی دسی دا، اینا وزن ہے۔ باقی جدوں بولی ہوندی تے بولی مڑ اوہ اپنے انداز نال ہوندی، بھاویں بولی جناں تک چلی جاوے، 100 تک چلی جاوے، 50 تے، 3000 تے، 5000 تے۔ صرف ساڈا کم ہے تہانوں اوہدا وزن دسنا، کیونکہ اوہدا مڑ اسی اندازہ کی لا سکنے ہاں، باقی ساڈا وزن ہوندا ہے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ میں کہیا، اچھا سر جی، ایہہ کنے کنے دا دانا ہے؟ ایہہ 450 the full size ہے۔ ایہہ فل سائز ہے۔ ایہہ تہاڈے کول ورائٹیاں پئیاں نیں، اک، دو، تن، چار، پنج، چھ۔ تن ورائٹیاں نیں۔ اچھا، ایہہ دوویں اکو چیز ہے۔ اچھا، دوویں اکو چیز ہے، ٹھیک ہو گیا۔ 350 دا؟ 350۔ 350 دا۔ ایہہ 400 ہے، اوہ 300، 350۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ 350۔ 300۔ ایہہ 300 روپیہ۔ تے سر جی، کہ جیہڑا کہندے نا پھٹیا ہویا دانا، ایہہ مہنگا ہوندا۔ پھل والا ہے، ایہہ پھل والا۔ ایہنوں پھل والا کہندے نیں۔ ایہہ جی اسی جناب نا ایہہ ناجائز فائدہ نہیں چکدے، ایہہ وی اسی 350 روپے دا ہی ایہہ دے رہے ہاں۔ ویسے کئی لوک 400، 500 دا وی دے دیندے۔ ویسے تاں 1000 روپے دا وی وکدا ہے۔ اچھا، سب توں زیادہ ناریل آندا کتھوں ہے؟ سری لنکا۔ تے توڑے وچ کنے دانے ہون گے سر؟ توڑے وچ 50 پیس وی ہوندے نیں، 60 وی ہوندے نیں، 70 وی ہوندے نیں۔ جنا سائز چھوٹا ہوئے گا۔ بوری نہیں ہوندی اوہ؟ بوری ہوندی ہے میرے خیال۔ بوری، بوری۔ اور باقی ماشاءاللہ جی، ایہہ ہے جاپانی پھل، ویکھو نا سر۔ سنگل تہہ ہے، دو تہواں نال؟ دو تہواں۔ دو تہواں کنے دا سر؟ 1150۔ 1150 روپے۔ ایہہ ذرا وڈی پیٹی ہوندی چوڑی تاں واسطے۔ سر، 6 کلو وزن ہوئے گا؟ نہیں، نہیں، 5.5 کلو۔ 5.5 کلو وزن ہے جی ایہدا، 5.5 کلو وزن ہے۔ بس تھوڑی۔ ماشاءاللہ جی، مال ویکھو کیسا مال ہے، تہاڈا دل خوش، برابر دے دانے۔ چار تہواں؟ اوہ تن تہواں یا چار؟ ایہہ تن تہواں ہے، ایہہ چار تہواں، ٹھیک ہے نا؟ اچھا سر، تن تہواں the rate کی ہے تے چار تہواں the rate کی ہے؟ تن تہواں 3300 روپے دیاں، چار تہواں 3200 روپے دیاں۔ ایہہ سیب کیہڑا ہے؟ ایہہ پہاڑی کالا کلو۔ پہاڑی کالا کلو۔ ہاں جی۔ سر، ایہہ وی کدی اندازہ لایا، جیہڑی تن تہواں ہے، کنے دا کلو پیندا ہے؟ ایہہ تقریباً 220 روپے پینا ہے۔ 220 روپے پینا ہے، ٹھیک ہو گیا جی۔ ایہہ 180 روپے پینا ہے چار تہواں۔ تے تسی ایہہ تھوڑا جیہا ہولا مال، ایہدا پتہ رہے۔ لالا، کنے دی پیٹی ہے؟ ایہہ باجی، ایہہ گولڈن ہے گا۔ گولڈن ہے؟ ہاں، 1800 کی۔ 1800 دی۔ وزن کنا ہوئے گا، وزن؟ اس میں وزن ہو گیا، 16 کلو وزن ہے گا سیب دا۔ وڈی پیٹی؟ ہاں جی، وڈی پیٹی۔ چار تہواں؟ ہاں، چار تہواں ہے گا۔ چار تہواں اینا نکلے گا، دوسرا نہیں نکلدا۔ تے ایہہ گاچا؟ یہ گاچا ہے گا۔ چھوٹا ذرا سائز ہے۔ فریش گاچا ہے گا، سٹولن فریش گاچا ہے گا۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی، یہ 2000 کا ہے۔ 2000 دا؟ ہاں جی، 2000۔ وزن ایہدا؟ وزن 13 کلو وزن ہے۔ 13 کلو وزن۔ اگے کھلی پرتھی، ایہنوں گولا وی کہندے نیں۔ ایہنوں گولا وی کہندے نیں۔ ٹھیک ہے نا؟ کنا؟ کالا کلو گولا کہندے نیں۔ ہاں، ہاں۔ یہ 1200 کا ہے۔ 1200 دا۔ ایہدا وزن کنا؟ یہ میں اتنا پتہ نا، 18، 20 کلو ہو جاتا ہے۔ 18 کلو ہو جاتا ہے۔ کھلی پرتھی ہوندی نا، ٹھیک۔ او ٹھیک۔ حاجی صاحب، ایہہ کنے کنے دی پیٹی ہے؟ 2000 روپے دی پیٹی۔ ایہہ چھوٹا کارٹن جیہڑا نا، اوہ ہے گا۔ دیکھو جی، اج اک ہور آئٹم آئی ہے، گرین ایپل، ٹھیک ہے نا؟ گرین ایپل جیہڑا نا، بڑا زبردست پیا ہویا ہے۔ ہاں جی؟ ایہہ بہت مہنگا ہے گرین ایپل۔ کنے دا ہے؟ 18,000 روپے دا ڈبہ۔ 18,000 دا ڈبہ ہے۔ سر، ایہہ کتھوں دا آ رہیا گرین ایپل؟ ایہہ ساؤتھ افریقہ دا۔ ساؤتھ افریقہ the green apple ہے گا۔ تے کہندے نیں 18,000 دا ڈبہ ہے، ٹھیک ہے نا؟ باقی دوسرا مال جیہڑا ساڈا مال ہے، اوہ تاں اوہ پیا نا، اوہ تاں مہنگا ہی بہت ہے گا، اوہ تاں کسے حساب وچ گل ہے۔ اے لے، بس ایہہ 4800 دی سر۔ ایہہ 4800 دی، ایہہ 4500۔ ویکھو جی، ایہہ 4800 دی، ایہہ 4500 دی، ایہہ 3800 دی۔ اگے سر اکو ریٹ۔ دسو، ایڈا مہنگا ہے، ٹھیک ہے نا؟ سودے مہنگے ہن اجے جیہڑا نا، فی الحال جیہڑا نا سودے مہنگے ہن۔ مال بھیڑے ہوئے ہوئے نیں۔ اچھا۔ کوئی نہیں، انشاءاللہ اٹھی پیسن۔ کوئی اک دو دن ہن۔ پہلی گل تاں گرمی دی وجہ توں وی لوک نہیں نا آ رہے منڈی۔ کنے دی سر پلی گریپ فروٹ دی؟ 50 دانا 400 دا، ٹھیک ہے نا؟ ایہہ حالات ہے ذرا منڈی دا، جے اگر گاہک ہووے نا، تے ہتھوں ہتھ جاوے تے ایندا ریٹ وی ہووے کچھ۔ اسلم ولاگ 3۔ اچھا، جاپانی پھل اج کل لایا ہویا۔ سر، جاپانی پھل دسو کھاں، کنے کنے دا جاپانی پھل؟ مختلف ریٹ اے، جس طرح دا جاپانی اوہو جیہے پیسے۔ مسئلہ تیرے کول اے چنگا جاپانی پیا؟ ہلکا وی لبھ جاندا، 600 دا وی لبھ۔ اوہ تاں 600 دا وی لبھ جائے گا نا، لیکن چنگے the rate کی اے؟ چنگا 1000۔ 1000 روپے دا وزن۔ اور دوسرے سجن وی آئے نیں۔ ماشاءاللہ، کیا بات اے۔ وزن وی دس دیو نا سرکار۔ 6 کلو۔ 6 کلو پکا وزن اے۔ 1000 روپے دا، یعنی کہ ایہہ اے، ٹھیک اے نا، ایہہ تقریباً 180 روپے پیندا پیا۔ 180 روپے منڈی ریٹ پیندا پیا جاپانی دا ایس ٹائم۔ لیکن اوس طریقے ہولا پارا جیہڑا وی اوہ نا، اوہ 600 دا وی مل جائے گا تہانوں، 700 دا وی مل جائے گا، 800 دا وی مل جائے گا۔ ایہہ مختلف ریٹ ہوندے نیں ایہناں چیزاں دے، کیونکہ ورائٹیاں علیحدہ علیحدہ۔ اور اوہ میں کہیا اکو ای پیٹی، دو، اک ای پیٹی لائی کڈھ کے۔ آہو۔ ہیں؟ آہو۔ کیوں؟ ماشاءاللہ، ویکھو نا، ایہہ پہاڑی اے نا؟ ہاں۔ کنے دا اے؟ 5200 دا۔ اوہ ہو ہو، لے، 5200 دا اے۔ ویکھ لو، پہلی پیٹی پچھی تے پتہ لگ گیا نا کہ کنا ریٹ ہیگا۔ اگے ہن وچارے اگے نیں تھوڑے۔ وزن ہو جائے گا 18؟ مشکل اے 18 کلو۔ اور سر کی ایہہ ماشاءاللہ ایہہ پیٹی والا شروع ہو گیا اے، جیہڑا یعنی کہ بیج توں بغیر ہوندا نا، اوہ وی شروع ہو گیا ہویا، ٹھیک اے نا؟ کیونکہ بیج والا تے تہانوں پتہ اے کہ بیج والا فیر، لیکن جیہڑا بیج توں بغیر ہوندا نا، اوہ تھوڑا مہنگا۔ ایہہ اجے بیج والا ای ہیگا، ایہہ اجے بیج والا ای اے۔ ایہہ بیج توں بغیر اے کہ بیج والا؟ بیج توں بغیر۔ کنے دی ہوئے گی پیٹی؟ 5400 دی، 7 کلو وزن ہوئے گا۔ 9 کلو وزن اے جی۔ باقی ایندا ریٹ حقیقت ایہہ ہوندا اے کہ ایندا ریٹ تھوڑا مہنگا ہوندا اے۔ ہاں، بدانا برانڈ جی، بدانا۔ وعلیکم السلام سر۔ ٹھیک ٹھاک، اللہ دا شکر اے جی۔ آ گئے۔ اج لاہور منڈی دے وچ انگور دا سیلاب آ گیا۔ بالکل ایویں گل۔ ایویں گل اے۔ بالکل ایویں۔ کنیاں؟ اج لاہور منڈی چ رات نوں 112 گڈیاں پاس ہوئیاں بلوچستان۔ بالکل ٹھیک اے۔ دیکھو جی، اج اینیاں ای آئیاں، 112 گڈیاں۔ جگہ نہیں ہے منڈی دے وچ، ایہہ گڈیاں لگ جان۔ بالکل ایویں۔ تسی ایہہ دیکھو، تسی ایہہ دیکھو کہ رستے بند ہوئے پئے نیں۔ گل سمجھے کہ نہیں؟ لیکن غریباں نے کتھوں کھانا اے؟ اتھوں ای۔ اللہ پاک تے ہے نا۔ ایہہ مال آئے گا تے کھائے گا۔ 1000 روپے کلو وکے، اج وکے گا 300 روپے کلو۔ ہاں، ایہہ گل۔ نہیں، نہیں، 400 توں تھلے تاں نہیں ویچن گے۔ تے بیوقوف ہے نا بڑا وڈا۔ بھائی جان، حکومت نوں چاہیدا اے کہ منڈی باہر کڈھے، جگہ ملے ساریاں نوں، کھل ڈل کے گڈی لگے، سارے بھراواں نوں روزی لبھے۔ انگور کل 3000 دا ویچے، اج تسی ویچ لو، ویکھ لو کنے دا ویچنا پیا۔ نہیں، اج تاں سستا ہویا۔ تسی آپے دیکھ لو، 2500، 2500، 2500، 2200، 2250۔ 18 دانہ ہیگا۔ حاجی صاحب، 18 دانہ؟ ایہہ وی 2000 دا، 18 دا، ٹوٹل 18 دانے نیں 2000 روپے دے۔ اگے انار آ گیا۔ انار دا مختلف ریٹ ہوندا، کیونکہ ایندا چھوٹا وی انار ہوندا، اک وڈا ہوندا، لیکن ایندا وزن سب توں زیادہ 5.5 کلو، 6 کلو وزن ہوندا۔ حاجی صاحب، کنے کنے دی پیٹی ہوئے گی؟ کنے دی پیٹی ایہہ والا؟ 1800 روپے دی۔ مہربانی۔ ایہہ ویکھو نا، جیہڑا چھوٹا چھوٹا اے نا، حالانکہ ایہہ سٹور دا، ایہہ 850 روپے دی پیٹی اے۔ ماشاءاللہ جی، ایس ٹائم میں جیہڑا نا 52 نمبر دکان تے آیا کہ جتھے ایکسپورٹ دا مال ہوندا اے نا، باہر جیہڑا مال جاندا اے نا، اس دکان تے میں اج فیر آیا، ٹھیک اے نا۔ کیونکہ ویکھو نا سیمپل لگے ہوئے نیں، جنا وی پیا اے نا، جنا وی مال پیا اے نا، سارا ایکسپورٹ دا مال اے۔ باقی انشاءاللہ مالکاں کول تہانوں ہور چیزاں آئیاں نیں، اوہ وی انشاءاللہ تہانوں دکھاواں گے کہ کی کی چیزاں آئیاں، ٹھیک اے نا۔ نالے اوہناں کول ریٹ we پچھاں گے کہ ہور چیزاں دا کی کی جیہڑا نا اج کل ریٹ جیہڑا نا، کیہڑا کیہڑا اوہناں دے کول دستیاب اے مال، انشاءاللہ اوہ وی کوشش کراں۔ لیکن اک چیز اج بڑی زبردست آئی اے، بڑی کمال دی چیز آئی اے، آواکاڈو انجیر۔ انجیر چھوٹی پیکنگ آئی سر، ایہہ وزن کنا ہوئے گا سر؟ سر، 1 1 کلو پیکنگ اے۔ سر، ایہہ کنے دا ہوئے گا؟ ایہہ سر لاہور دے اندر 1200 دا۔ تے آواکاڈو بڑا وڈا وڈا ماشاءاللہ۔ ایووکیڈو سر، اینا وڈا دانا تسی دیکھیا ہوئے گا۔ تقریباً 500 گرام دا دانا، 400 گرام دا دانا اے۔ مہربانی تیری۔ صحیح گل۔ یعنی 2 کلو وزن کیتا، ست دانے آئے نیں۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ 400 گرام دا دانا، ایس توں وڈا ایووکیڈو ایتھے نہیں آندا، چھوٹے سائز آندے۔ ایہہ دسو، تہاڈے کول جو سٹور تے مال دستیاب اے نا، اوہ وی دسو، جیہڑا نواں مال کوئی ایسا آیا۔ نواں مال سٹور تے ایہو ہی انجیر اے، ڈریگن فروٹ اے، پائن ایپل اے۔ پائن ایپل کنے دا سر اک دانا؟ پائن ایپل جیہڑے اسی راتی آئے نیں، رات ہی سیل ہو گیا سارا۔ رات نوں سیل ہو گیا؟ سیل ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ اور ایووکیڈو جیہڑا ایہہ رات ہی آیا۔ اچھا، اچھا۔ تقریباً سیل ہو گیا، بس ایہہ تھوڑا اک کارٹن پیا اے، باقی جا رہیا، کراچی جا رہیا۔ اچھا، اچھا۔ بندے نے منگوایا، اب ایہہ وی کراچی جا رہیا۔ ٹھیک ہو گیا جی۔ ٹھیک ہے جی۔ ایہہ تہاڈی ڈلیوری جا رہی اوتھے، کراچی جا رہی؟ کراچی جا رہی۔ ٹھیک ہو گیا۔ تے امب دا کی صورت حال اے؟ امب دا گودام بھریا پیا، ویکھو پچھے نگاہ۔ ہاں، اوہ تاں صحیح اے، لیکن اج کل کی سیل کی جا رہی؟ مثال کنے کنے دا کارٹن جا رہیا 18 دانا؟ 18 دانا تے اسیں نہیں ویچدے، نہ اسیں 15 دانا ویچدے، اسیں کوئی اچھا سودا 9 دانا ویچدے۔ اچھا، 9 دانا ویچدے۔ 9 دانا ساڈے کول ملے گا۔ 18 دانا، 15 دانا، 12 دانا باہروں مل جائے گا تہانوں، عام مل جائے گا۔ اسیں جیہڑا ٹاپ دا نا وڈا دانا، اوہی ویچدے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ہور سر ٹھیک ہو؟ الحمدللہ۔ اپنا فون نمبر دے دیو سر جی۔ 0302 4363723۔ دکان نمبر؟ دکان نمبر 52، لاہور فروٹ منڈی بادام باغ۔ تے اگر سٹور تے آنا چاہو تے لاہور موٹروے سٹی دے اندر۔ ہاں، ایہہ تے گل ٹھیک ہو گئی۔ گلاں بڑیاں کردا پپو۔ ایہہ چیز اے آواکاڈو۔ تہاڈا دل خوش ہو جائے گا آواکاڈو ویکھ کے وی، ٹھیک اے نا؟ لیکن اوہ فری پورے لاہور وچ جیہڑا نا فری ڈلیوری دے رہے نیں، ٹھیک اے نا؟ تے ایہو جیہے موقعے فیر ضائع نہیں جان دئی دے، منگوا لئی دا ہوندا، ٹھیک اے نا؟ جدوں اک تہانوں ملنی فری اے تے فیر تسی آکھو بھئی نہیں آ رہیا، فیر وی نخرے کرو تے فیر تاں نہیں نا ٹھیک اے، ٹھیک اے نا؟ حاجی صاحب، کنے دا آلو بخارا؟ جاپانی 1100 روپے دا، ٹھیک اے نا؟ آواکاڈو دا اسی ریٹ تہانوں دس دتا۔ تسی ویکھو، ایتھے رستہ نہیں مل رہیا کہ رستہ مل جاوے۔ ایہہ حالات ایہناں ریڑھیاں والیاں نے کیتا ہویا، ٹھیک اے نا؟ کہ جدھر ویکھو تسی ریڑھی، ریڑھی بھری ہوئی، ریڑھی فل بھریاں ہوئیاں ریڑھیاں، ٹھیک اے نا؟ ایہہ حالات ایسا مل رہیا، رستہ نہیں مل رہیا کہ لنگھن جوگا رستہ ہووے، ایہہ حالات ذرا ہوئے۔ پیا نا مال چنگے بہترین، ویکھو نا کنے پیارے۔ لالا، کنے دی پیٹی ہوئی اے؟ 5000 روپے دی۔ 1000 روپے دی پیٹی۔ 5 کلو، 5.5 کلو اینا وزن ہوندا ٹوٹل۔ او سدھے رکھ، انج نہ رکھ، آ جاپانی۔ جی، ہو گیا جی، ہو گیا جی، نویں پھل چ۔ سر، آڑو بہت مہنگا ہو گیا۔ ہاں، ہن ختم ہو گئے نیں۔ 1700، 1800، 1500۔ نہیں، نہیں، اسیں 1700، 1200 روپے دا دو تاواں۔ چلو، ایہہ تاں تسی عوام نال نیکی کر رہے ہو نا۔ 1200 دا دو تاواں، بھائی جان، 5 کلو۔ ایہہ ویکھ، ساڈا ویر کھڑے ہوئے، ٹھیک اے نا؟ ٹھیک ٹھاک۔ اللہ۔ دکھاؤ سر، دکھاؤ، سیمپل دکھاؤ۔ اک رنگ دا جاپانی۔ کیونکہ سیمپل ویکھن گے تے عوام آئے گی نا۔ ماشاءاللہ، کیا بات۔ سر جی، ریٹ وی دس دینا۔ 1000 روپیہ، 5 کلو وزن، 200 نوں پے گیا نا، 200 نوں ایس ٹائم پے گیا، ٹھیک ہو نا؟ بھائی صاحب، ایہہ گولڈن کنے دا اے؟ کالا ہیں؟ اچھا، کٹ پیس اے، ٹھیک۔ بھائی صاحب، ایہہ کیوں ایڈا مہنگا ہو گیا؟ کی چکر ہو گیا؟ اچھا، سیب دی فصل گھٹ اے۔ بھائی صاحب، چنگی جیہڑی ٹاپ کلاس پیٹی اے نا، 6000 دی اے، چھ۔ ہاں، تے اوہ نشان والا جیہڑا ماڑا موٹا نشان اے نا، اوہ تاں تھلے اے، لیکن جیہڑا چنگا اے نا، چنگے the rate S time جیہڑا نا، اوہ زیادہ ریٹ اے۔ اوہ بھئی 300، 350 توں گھٹ نہیں پے رہیا، ٹھیک اے نا؟ آہستہ آہستہ ماشاءاللہ جیہڑا نا جاپانی پھل وی ہن جیہڑا نا کھل کے آن لگ پیا، اللہ کیتا، ٹھیک اے نا؟ ہور پیج کڈھوا دے۔ ہیں؟ میں کہیا تسی گاہک نوں دکھا رہے نیں، میں اماں وی چیک کر لوے۔ مال بڑا زبردست۔ کنے دی پیٹی سر؟ 2200، 2200۔ 2200۔ 10 کلو وزن؟ 13 کلو۔ ماشاءاللہ، کیا بات ہے، 13 کلو۔ ہور ہے نیں جی۔ ماشاءاللہ، ویکھو نا کہ جاپانی پھل وی اس ٹائم جیہڑا، لیکن جیہڑا چنگا ہے نا، 1100، 1150 دا ہے، اودوں تھلے فیر جیہڑا نا اوہ آ جاندا۔ ماشاءاللہ، کیا بات ہے سرکار، زبردست ماحول ہے۔ ہاں جی، ہاں جی۔ لالا، کنے دی پیٹی؟ 2500 دی۔ وزن کنا کو ہوئے گا؟ 9 کلو وزن ہے جی، 2500 دی پیٹی۔ قندھاری انار جیہڑا نا اوہ ہے۔ ہاں، دیکھو نا، اوہناں کڈھ کے رکھیا ہویا، کڈا چھوٹا جیہا ہے، کڈا پیارا، زبردست ہے۔ تے سر، اوہ پیٹی چھوٹی دا چٹا انار؟ 1400 روپے دا دیسی۔ 6 کلو وزن ہو۔ ٹھیک۔ ایہہ ساریاں ٹوکریاں اودھر لے گئے۔ ایویں نہیں لواتا، مینوں پتہ ہے۔ میں پچھنا۔ دیکھو جی، ایدھر جیہڑا نا انگور والی سائیڈ تے نا بہت ماشاءاللہ رش ہے۔